بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام حاکم نیشاپوری رحمۃ اللہ تعالی علیہ اپنی کتاب المستدرک علی الصحیحین دے اندر کتاب الجمعہ دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا ابو موسیٰ عبداللہ بن قیس اشعری رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کردے نے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، ان اللہ یبعث الایام یوم القیامت علی ہیئتہا، کہ بے شک اللہ تبارک و تعالی قیامت والے دن تمام دیناں نوں انہاں دی اپنی حالت دے اوپر اٹھائے گا۔ جتنے دن ہیں نا، جمعہ، ہفتہ اتوار، اسی طرح اگے جمعرات تک، وَيَبْعَثُ الْجُمُعَةَ زَهْرَاءَ مُنِيرَةً، جب کہ جمعہ والے دن نوں ایک روشن چمکدار صورت وچ اٹھائے گا۔ اہلها یہفون بہا کل عروسی تہدا الی کریمہا، اور جمعہ والے دن نوں اہل جمعہ یوں جرمٹ وچ لے لین گے جویں دلہن نوں اس دے پیارے کولے لے کے جان وقت جرمٹ وچ لیا جاندا ہے۔ اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا، تو دیو لہم، جمعہ انہاں واسطے روشنی کرے گا، یمشون فی ضوئہا، او لوگ جمعہ پڑھن والے جڑے نے اسے دی روشنی دے اندر چلن دے، الوانہم کالثلج بیاضاً، انہاں دے رنگ برف دی طرح سفید ہو جان گے، وریحہم یسطع کالمسک، اور انہاں دی خوشبو کستوری دی طرح مہکدی ہوئے گی، یخوضون فی جبال الکافور، اور او لوگ کافور دے پہاڑاں وچ چل دے ہون گے۔ کافور ایک عمدہ خوشبو ہے۔ ینظر الیہم الثقلان لا یترکون تعجبا، جن اور انسان انہاں دی طرف دیکھ دے ہون گے اور تعجب دی وجہ تھی سر تک نہیں اٹھا سکن گے، حتی یدخلون الجنہ، حتیٰ کہ یہ جمعہ پڑھنے والے لوگ اہل جمعہ جڑے نے یہ جنت دے اندر داخل ہو جان گے۔ لا یخالطہم احد الا المؤذنون المحتسبون، اجر دی امید رکھن والے مؤذنین، اذان دینے والے لوگ، اجر دی امید رکھن والے مؤذنین تو علاوہ کوئی انہاں دے نال شریک نہیں ہوئے گا۔ یعنی اس پوری حدیث پاک چوں قیامت والے دن بھی روز قیامت جمعہ دی شان و عظمت واضح ہو رہی ہے کہ جمعۃ المبارک نو جمعہ پڑھنے والے لوگ نبی کریم علیہ السلام نے جویں فرمان وچ فرما دیتا ہے اسے دے مطابق لے کے چلن گے، اور اے جمعہ انہاں واسطے روشنی کرے گا، اسے دی روشنی چلن گے، انہاں دے رنگ برف دی طرح سفید ہو جان گے، انہاں دے کولوں خوشبو کستوری دی طرح مہکدی ہوئے گی، اور ایک کافور دے پہاڑاں وچ چلن گے۔ اسی طرح انہاں دی طرف جنوں انسان دیکھن گے ضرور، جنوں انس یعنی جن اور انسان، ثقلان بول دے نے جن اور انساناں نوں،
لا یطرقون تعجباً، تے تعجب اور حیرانگی دی وجہ تھی کہ کیڑے لوگ نے جڑے اتنی شان و عظمت نال جا رہے نے، انہاں دی طرف سر اٹھا کے نہیں ویکھ سکن گے۔ اور یہ لوگ جس ویل جنت ہی داخل ہون گے، انہاں دے نال کوئی بھی شریک نہیں ہوئے گا سوائے انہاں مؤذنین تو جڑے رب کولو اجر دی امید رکھدے نے۔ یعنی اتھوں یہ بھی مسئلہ ثابت ہو رہا ہے، جڑا بندہ اللہ دی رضا واسطے اذان دیندا ہے، وہ بھی اس عمل دے اندر انہاں لوکاں نال شریک ہو جاوے گا۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔